جیسے آگ دے اندر پتھر تے لویا تے بندہ ہے اینا تینہ دا فرق محسوس نہیں ہوندا ہے. اس آگ دے اندر اللہ کافرانو بھیجنا ہے, اس آگ دے اندر نماز نہ پڑھن والےانو بھیجنا ہے, اس آگ دے اندر روزہ نہ رکھن والےانو بھیجنا ہے, اس آگ دے اندر سود کھان والےانو بھیجنا ہے, اس آگ دے اندر رشوت کھان والےانو بھیجنا ہے, اس آگ دے اندر لوگاں دے نال دو نمبریاں کر کے دھوکا تے فراڈ کرن والےانو بھیجنا ہے. سونے آئے آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے, پھر نہ مانیں گے قیامت کو اگر مان گیا ہے. اور آج اپنے رب دی بارگاہ دے اندر بے نماز رہن والی عادت چھڈ کے اللہ دی بارگاہ دے اندر رو رو کے دعاواں کر رہے, رحمت دار اپنے گناہاں نو یاد کر کے تے رو رو کے اپنے اللہ دی بارگاہ دے اندر دعاواں کر رو, رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا, جے ایک قطرہ بخشے مینو یارو کم بن جاندی میرا. اللہ اکبر. او ساگ تو فتقوا النار اللاتی وقودها الناس والحجارہ. اللہ فرماندا ہے اپنے آپ نو بچا لو ساگ تو, گناہ چھوڑو. بچان دا مطلب ہے گناہ نہ کرو, ایسے کام نہ کرو جنہ دا ثواب جہنم میں جانا بن جاوے. اللہ جڑے حکم دیتا ہے نماز پڑھن دا, قرآن پڑھن دا, حلال کھوان دا, ان دے تے عمل کرو. ان دے وچ غیر شرعی تے حرام چیزاں شامل نہ کرو. جہنم میں جانے دا ذریعہ بن گیا, پلے کھ نہیں رانا. یار ساڈا پتہ جسم نرم کنا ہے, سورج دی دھوپ دے نال ہے فرش گرم ہو جائے اسی تے چل نہیں سکدے. یہ اگ نہیں جل رہی, سورج دی تپش نال گرم ہوئے فرش تے تسی میں قدم نہیں رکھ سکدے. اگ دے اندر جانا تے دور دی گل, چولہے دے تے رکھیا یا برتن گرم ہو جائے تے کپڑے تو بغیر پکڑیا نہیں جا سکدا. مچھر ڈنگ مارے تو اندے تو بچن واسطے کوئی لوشن لا رہے ہیں, کوئی مچھردانی دا استعمال کر رہے ہیں. میں کہ تو تے میں مچھر دا ڈنگ برداشت نہیں کر سکدے, تو تے میں دھوپ تے گرم ہویا فرش تے چل نہیں سکدے, تو تے میں گرم کپڑے نو پکڑ تے گرم برتن نو پکڑ نہیں سکدے. جہنم دی اگ دا اگر گندم دے دانے دے برابر زمین تے آ جائے تو پوری دنیا جل کے راکھ ہو جائے. اس اگ تو کیویں بچنا ہے, اس اگ تو کون بچانا ہے؟ تسی اللہ دے احکامات تے عمل کرنا ہے تے اللہ اپنے محبوب دا صدقہ بچا لینا ہے. تسی رسول اللہ دی پیروی کرنی ہے. ساڈا کام صرف نماز پڑھ کے قرآن تے عمل کرنا ہے, حرام نہیں کھانا, رشوت نہیں لینی, سود نہیں لینا, لوگاں نال دھوکھا نہیں کرنا, فراڈ نہیں کرنا, جھوٹ نہیں بولنا, دو نمبری نہیں کرنی. حلال کھا لو, تھوڑا کھا لو, ستھرا کھا لو, اللہ دی بارگاہ جھک جاؤ, نماز پڑھیا کرو, قرآن دی دیہاڑی ایک باری زیارت کر لیا کرو. اللہ رب العالمین تانوں انہاں جہنم دی اگ تو بچا لے گا.